اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وتعز من تشاء وتذل من تشاء قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا خاتم النبیین وانتم خاتم الامم صدق اللہ العظیم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ آج دی انتہائی عظیم کانفرنس ختم نبوت دے حوالے نال تقریباً ہزاراں دا مجمع اس چیز دی گواہی ہے کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا نام اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے چاہنے والے لوارث کوئی نہیں۔ ایمرجنسی تھی حاضر ہوئی ہے، حضرت دا پیار محبت آئی، میں لمبی تمہیدی کوئی نہ پڑھ دا، بس حمد پڑھ سا اور ہم تو بعد علماء دیوبند دی شان اور جس دنیا امیر عظیمت دے نام تو جان دی ہے انہاں دے لفظاں دی ترجمانی کرنے دی کوشش کرے سا۔ درود شریف پڑھی۔ ایک دے در تو ہی منگیا کر تو اس دے در دے سوا نہیں لبدا، ایک دے در تو ہی منگیا کر تو اس دے در دے سوا نہیں لبدا، او اکھ دے قطرے تے بخش دین دے رحیم اس دے جیا نہیں لبدا، اور ہو کے اندرو تو صاف جھکی من جے ہوئے سیا نہیں لبدا، او بالی دل دے قبول کردہ ہے سر دے سجدے خدا نہیں لبدا، او بالی دل دے قبول کردہ ہے۔ چکوال علیہ آج بول دے پہ ہو میں پورے پاکستان ہے یا پاکستان تو بار یہ اگر میں نے لبدا ہے جو چکوال علیہ بول دے نہیں، لیکن آج میں نے انشاءاللہ تو سمکھانا کہ وہ زندگی دین تے آوے سمندر چون لنگھا دے دے او دے حق وچ جو سب کچھ ہے کدی پانی ملا دے دے رکھے پردے بوہے گاراں او مکڑی بھی تنا دے دے کدی کستا کلیم اللہ او دشمن تو پلا دے دے ابا پیلا نو دے کر او ہاتھی بھی مرا دے دے کدی تے کن بیزن اللہ او مردے بھی اٹھا دے دے او کھوچو چاکے ڈکتے نو تے تختہ تے بہا دے دے کدی قدرت بکھامن نہیں او کھریاں ہی بسا دے دے اوہی خالق اوہی امید مزیلہ نو ہے کے کرنا مارتے وائے بالی تے مچھرا تو مرا دے دے مارتے وائے بالی تے مچھرا تو مرا دے دے۔ دوستو تعریفاں سب نے لکھیاں ہیں، کسے دل جان لکھ چھوڑے، تعریفاں سب نے لکھیاں ہیں، کسے دل جان لکھ چھوڑے، خدا دے کل جہانہ دا کسے سلطان لکھ چھوڑے، اور نہیں بالی کئی بشر لکھیا جویں حسان لکھ چھوڑے، محمد نو تے تک تک کے خدا قرآن لکھ چھوڑے، محمد نو تے تک تک کے۔ اور ختم نبوت جلسہ کہ کسے اور نبی جے آمنا ہوتا او آپ تو پہلے آئے ہا او بھی موسیٰ وانگو آسا چاکے کوئی معجزان بکھائے ہا، اور تورات زبور انجیل گواہ سن آپ بھی کیوں فرمائے ہا، اور میرے بعد نبوت بالی ہوندی رب عمر نتاج پوائے ہا، رب عمر نتاج پوائے ہا۔ اس عمر دا نا گھیندہ ونیا اس لیے ایک عجیب جی نسبت بھی دسندہ ونیا کہ عمر دی یار عمر اندر بڑا کردار دستا ہے، عمر دی یار عمر اندر بڑا کردار دستا ہے، شاہ ہو کے رعایا دا او پہرے دار دستا ہے، اور بالی کافر پہ سرتے ہیں عمر دے نا تو اج توڑی، بالی کافر پہ ڈرتے ہیں عمر دے نا تو اج توڑی، عمر دا نام کاغذ تے لکھا تلوار دستا ہے، این تمیم رے عمر دا نام کاغذ تے لکھا تلوار دستا ہے۔ اور دوستو انشان صدیق عمر دی لکھ ہر لفظ مثالی ہوئے، انشان صدیق عمر دی لکھ ہر لفظ مثالی ہوئے، عثمان علی جی میں کار گئے ہیں کیتی کئی لج پالی ہوئے، اور کتے بے شک بھوکن یارانو شانہ وچ فرق نہیں آ سکتا، اور چارے یار منیتا ہے او بالی جدہ خون حلالی ہوئے، چارے یار منیتا ہے او بالی جدہ خون حلالی ہوئے۔ میں علماء دیوبندی شان پڑھنی اس تو پہلے ایک نظم پڑھا، دیکھو انگریز نے پہلے ہٹ کیتا پٹھان نو انو خٹکار آکھو بد دماغ آکھو، کیوں مسیحی چگر 100 نمازی ہے 80 پٹھان مل گئی، بدنام کیتا، پھر بدنام کیتا پگڑی نو، اگر کوئی محل بنیا
کوٹھی بنی ہے باہر او بندہ بھاؤ اس بندے دے سر تے پگڑی پاؤ جڑا کم غریب کرنا اس کو امیر گریز کرنے پگڑی نو بدنام کیتا آج اس نے بہت ڈاڑی چال چلی ہے آج علماء کا اٹیک کیتا ہر علماء جس کے منہ تے داڑھی ہے سنت دے لباس سنت دے مطابق لباس پایا تو سکی سے بھی ایک پی چاہی لگے بنو 3 پیس سوٹ ہوسی چیکنگ کوئی نہیں لیکن عالم دین ویندہ سر دی پگڑی تو لے گئے پیران دے ناخن توڑی چیکنگ ہوندی ہے اس پیچھے چال گرنی ہے بلال بالی بیان کرنا مسلمانوں اس پیغام مدل تلک روے کہ اس نفس و نفسی دور دے اندر چند تک کے قیمتی فاتن نوری چہرے سونی داڑی بندے آدن دہشت کردن اس نفس و نفسی دور دے اندر چند تک کے قیمتی فاتن نوری چہرے سونی داڑی بندے آدن دہشت کردن اور دہشت گرد کریں نہیں ہوتے امت لے جو من روندے سر تے پگڑی پاؤنا جرمے حلال دی برکی کھانا جرمے واتے واقعی مجرم سارے کوئی نہ سمجھے اکھلے تارے اور بوتا پانی جو نہیں باندے خون خرابہ کتے چاندے رابر نہیں اور رازن راہی اتنی گل سمجھ نہ آئی فرنگی دیئے چالے لوگوں اس دا پچھے چالے لوگوں پورے جگ وچ آمے کرنا مولوی نو بدنامے کرنا اسلام دا نام مٹھانا چاہتا ہے اپنی گل منوانا چاہتا ہے جب تک مسلمان ہے باقی جب تک مسلمان ہے باقی تب تک اے جہان ہے باقی بن داڑی دے امرت ہوتا ہے داڑی اللہ ہوتا ماتے داڑی رکھنا دہشت کر دی وقتا والی دہشت کر دے داڑی رکھنا دہشت کر دی وقت ہر مسلمان دہشت کر دے دوستو آخری نظم سواڑا وقت لہذا کوئی نہ لحسان شان علماء دیوبند پاکستان دی تاریخ چاہو پہلے دن تو گھن کے آج کے دن دی آخری گھڑی تک کردار ویکھ لو او دے سامنے کھلونے لے شخص ویکھ لو تاہتے تمہیں نانا کہ کس سے کیوں نہ سنائی ایک ایک فرزند دے بیٹے دیوبند دے بیٹے دیوبند دے کس سے کیوں نہ سنائی ایک ایک فرزند دے بیٹے دیوبند دے بیٹے دیوبند دے اور جے ختم نبوت نو آئین وچ خون لاکے لکھایا او محمود ہا پاک دھرتی اتے پاک قانون دا جس جھنڈا لہرایا او محمود ہا دھاگے سچے پروئے ہوئے ایک تند دے بیٹے دیوبند دے بیٹے دیوبند دے دوستو جھنگ دھرتی تو ایک چنگارا اٹھا جس دنیا دا کافر جلا چھوڑے آئی امی عائشہ دی عزت تے پارے دیتے روپ کالے دا اصلی وکھا چھوڑے آئے اور نغمے کیوں نہ سناما غیرت مند دے بیٹے دیوبند دے بیٹے دیوبند دے اور دوستو دعوت اسلام دی پوری دنیا دے وچ خطے خطے تے کر کے نام آگئے نور چہرے تے تاکے تے جاگا دا پہ اور محمد تے ویکھو غلام آگئے نور چہرے تے تاکے تے جاگا دا پہ اور محمد تے ویکھو غلام آگئے تھلے دھرتی تے بستر دولت مند دے بیٹے دیوبند دے بیٹے دیوبند دے اور جنہ جنہ قربانیاں دیتیاں پیش نہ کریے تا صحیح بغاوت کرنے جنہ لوگ شیر سمجھ وجو انہیں دا سلام ضروری ہے انہیں ہستیاں توڑی کہ کئی جھوٹے مقابلے شہید ہو گئے کیوں جو وردیج محافظ یزید ہو گئے کئی جھوٹے مقابلے شہید ہو گئے کیوں جو وردیج محافظ یزید ہو گئے دیکھ کے جانا بقاتے نے رتبے ملے درجے پختہ ایمان دے مزید ہو گئے اور لگے دائیاں تے نظام شدت پسند دے بیٹے دیوبند دے بیٹے دیوبند دے اور جب فرنگی دی فوجاں تے فتوے دیتے جج پوچھ رہے مدنی سزا جان دائی جب فرنگی دی فوجاں تے فتوے دیتے جج پوچھ رہے مدنی سزا جان دائیں لہرا کے کفن نہ کے نروے شہا اور شہادت جو ہے مزا جان دائیں اور کس سے کیوں نہ سنانا جرت مند دے بیٹے دیوبند دے بیٹے دیوبند دے اور اس مرد کلندر مسلی ہوتے ہیں دھرتی تو سے ہوتے نام ستا اس مرد کلندر مسلی ہوتے ہیں دھرتی تو سے ہوتے نام ستا رہے جس دا ابن سبا فوٹو تک کے آدھیں اور ساڑھے فرقے لئی ننگی تلوار ہے ورکے پڑھ پڑھ سنائے انہاں دے گند دے بیٹے دیوبند دے بیٹے دیوبند دے اور لقب جس نو امیر شریعت ملے دل مومن لئی او لقمان ہاں کون امیر شریعت
لقب جس نو امیر شریعت ملے دل مومن لئی اور لقمان ہا چلدی گھڑی بھی لگدا تھم جے گئی جد اللہ دا پڑھدا ہو قرآن ہا چلدی گھڑی بھی لگدا تھم جے گئی جد اللہ دا پڑھدا ہو قرآن ہا ہنر کیوں نہ دساواں ہنر مند دے بیٹے جو بند دے دوستو میری کلم اندر او وسط نہیں نام کیا کہندا اس وچ شمارا کراں میری کلم دے اندر او وسط نہیں نام کیا کہندا اس وچ شمارا کراں سچے عاشقن ہر جا تے کٹ دے رہے اچھا کس کس دوالی ہلارا کراں اور نام اے تے گنائے فقط چند دے بیٹے دیو بند دے بیٹے دیو بند دے دوستو جند زین غلامی وچ من آزاد صدا نہیں سکتے سہ کے ظلم حیاتی وچ جڑے لوگ دسا نہیں سکتے اور اے خالد شہد عادی نہیں خود نوانا اے خالد شہد عادی نہیں تو بھی لفظوں وچ ملاوٹ کر تیمالی حق دی گل کر دے لوگ بچا نہیں سکتے تیمالی ایک سن میسیج لینا کہ دور بدلی گیا ایمان کمزور ہوئے فرق لکھاں آگئے اجنیتاں دے وچ دور بدلی گیا ایمان کمزور ہوئے فرق لکھاں آگئے اجنیتاں دے وچ ہر پاسے ربا ہی ربا دوستو پاک لبا کتوں میں پلیتا علماء جانے ربا دن سودنو کہ ہر پاسے ربا ہی ربا دوستو پاک لبا کتوں میں پلیتا دے وچ اور سوچ اہل کلم دی معیاری نہ رہی بس فحاشی کے گیتاں دے وچ فون دے روپ وچ میں بالی ڈٹھے ساز وجدے پے ہیں مسیطاں دے وچ خدا را فون دے روپ وچ ایک آئے حکمران مانا کہ تن وزارت ملی ہے کس طریقے نہ ملی ہو بھی تو سوے کیا لوگ کرسی ماری اوتھا سجدے کرے دے پہن جتا کرنا بھی حرام ہے اوتھا بھی میں لکھا بلال بالی تھوڑا پچھا کھلا کر دے ادا کی عمل جن دے میں کیتے ہیں کتھے ملنی پناہ آئی بشر لگ دے ہے کیڑی وانگ وزارت تے نگاہ آئی اور وہ کیڑا جرم ہا بالی پچھے کرسی جے نہیں کیتا میں سجدہ ہو بھی کیتا ہے جڑا کرنا گناہ آئی میں سجدہ ہو بھی کیتا ہے دوستو اختتام دل تائبوں سر سنائیا لیکن میرا وقت ختم ہے کہ میرے ہاتھ وچ قلم آئی میں فرض اپنا ادا کیتا ہے میرے ہاتھ وچ قلم آئی میں فرض اپنا ادا کیتے اسے فن وچ میں لکھیا ہے جڑا مالک عطا کیتا ہے اور لکھاری ہاں میں حق لکھساں کدی حق نو دباونا نہیں میں بالی جو بھی لکھیا ہے کرم میں تے خدا کیتا ہے والسلام